رشتہ ویکھن آئے آ۔ نی کتھے نی کڑیے تیری دھی رانی؟ نی نونہے آ جا نی، نی چاہ پا لیا نی۔ کچھ بن کے تاں وکھا فیر۔ سارا کچھ تے کرن ڈیا۔ میں ویاہ توں بعد بناں گا، میں پیو بناں گا۔ ویاہ توں بعد؟ میں پیو بناں گا۔ اوہ تاں سارے ای بندے آ، توں بنیں گا؟ میں پیو بناں گا، اوہناں جنہاں دی کڑی لے کے آواں گا، اوہناں دا جوائی بناں گا۔ آودیاں سالیاں دا بھنوئیا بناں گا۔ سالیاں دا کی بندا ہوندا؟ لے، منڈے نے سکس ایب بنائے بابا جی۔ کیا مینوں وی دس کوئی یار، میری چربی نئیں کھردی۔ ہاں جی۔ چلو، بننی شروع ہو گئی اے۔ ہو گئی شروع۔ لو جی۔ آئے ہائے ہائے، ساڈا جوان رون لگ پیا۔ یار، اج صبح صبح تے میری بےبے نال لڑائی ہو گئی۔ بےبے نے بابا جی روٹی پکان لگی، بےبے نے پراٹھا بنایا بڑا سوادی جیہا، تے ہن بےبے نے غصے نال آپے کھانا شروع کر دتا۔ میں کپڑے پریس کر رہیا سی، بےبے کہندی، "نئیں، پراٹھا بڑا مزے دا بنیا، پہلے پراٹھا کھا، تھوڑا ٹھنڈا ہو گیا تاں سارا ٹیسٹ خراب ہو جانا۔" میں ہن ادھا قمیض استری کر لیا سی، نئیں، قمیض استری کر لیا، شلوار رہندی سی۔ میں کہیا، "یار، مینوں کپڑے تاں پورے کر لین دو۔" "نئیں، پہلے اوہنوں کھا۔" اوہ ساڈے بحث مباحثہ ہو گیا تے پراٹھا ہو گیا ٹھنڈا۔ تے ہن بےبے بابا جی پراٹھا آپے ای کھائی جا رہی اے۔ ناشتہ اپنا بن گیا تے دیسی جیہے طریقے نال اسیں کھان والے بندے آں۔ روٹی دے اتے سالن رکھ کے تے پراٹھا آپاں کھانے آں۔ کپڑے میں پریس کر لئے نیں۔ ایہہ کچھ میں کل شاپنگ شوپنگ کر کے لے کے آیا سی، اوہ وی تہانوں دکھاواں گا۔ تے اس توں پہلے میں ناشتہ کراں۔ حال چال تے پچھیا ای نئیں آپاں۔ کیسے ہیں جی؟ کیا حال ہے؟ ٹھیک ہو سب؟ امید ہے کہ سب خیر خیریت سے ہوں گے، صحت بھی ٹھیک ہوگی، بالکل فٹ فاٹ ہوں گے۔ اگر ابھی تک آپ نے چینل کو سبسکرائب نہیں کیا تو چینل کو سب سے پہلے سبسکرائب کریں، ویڈیو کو لائک، شیئر، کمنٹ کریں۔ مزے مزے کے کمنٹ آنے چاہیے، ٹھیک ہے؟ اور انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ ہمارا 5K بہت قریب قریب پہنچ رہا ہے، ٹھیک ہے؟ جسٹ 80 ہمارے سبسکرائبرز کم ہے، انشاءاللہ اوہ وی آ جان گے تے اپنا جیہڑا نا 5K پورا ہو جائے گا۔ چلو، اس توں پہلے کہ 5K دے چکراں چ ہور میری روٹی ٹھنڈی ہووے، بابا جی چاہ وی پک چلی اے تے چھیتی چھیتی میں کراں ناشتہ۔ ناشتہ کرن توں بعد فیر تہانوں میں دکھانا کہ میں لے کے آیا، کداں لگدے نیں۔ تسیں مینوں رائے دسنی اے کہ بھائی کیہڑا کلر تہاڈے تے سوٹ کیتا تے کیہڑا نئیں کیتا۔ میں اوہنوں کہیا، بابا جی ہر کلر دے دیو جیہڑا میرے سائز چ پیا۔ لائک کرنی۔ آ جدوں دا آیا اے نا، توں جے پھڑ لینا سویرے سویرے، کھان وی تے پین وی تے نہاؤن وی تے دھون، سارا کجھ وچے۔ بندہ سکون نال کھا پی لیندا، ویہلے ہو جاندا۔ ویہلے کم the time جیہڑا اے نا، اوہ اس کم نوں دیندا اے۔ ہاں، تے کھانا پینا وی نئیں چج نال رہیا ساڈا، بہنا کھلونا وی نئیں چج نال رہیا۔ ایہہ چنگا، اسیں مصیبت گل پائی بیٹھے آں۔ ایہہ توتو جیہا جیہڑا نا، ایہہ توتو جیہا، ایہہ توتو جیہا، ایہہ توتو جیہا ہر کم ریکارڈ کرن واسطے ہوندا۔ ایہہ ویکھو، بےبے لان لگی بابا جی چاہ دے وچ اک چمچی چینی دی، آہ دوسری چمچی چینی دی، آہ بس، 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 بس۔ او یار، دو چمچیاں پانا ہوندا میں، تن چمچیاں چینی دیاں ٹھوک دتیاں۔ توبہ توبہ، اینا زیادہ مٹھا۔ اوئے ہوئے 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 ہوئے، بابا جی اج ڈون نوں فل غصہ اے۔ اس توں پہلے کہ جتیاں ورن، آپاں بابا جی ناشتہ کر لئیے۔ Okay, bye bye. A few moments later. ہاں جی تے دوستو، کی میں تہانوں دسنا، میں تہانوں دسنا بابا جی، کل تہاڈا بھرا کر کے واہوا ساری شاپنگ۔ اک شرٹ میں پا چکیا، باقی میں بےبے دے اگے ٹبا لاتا۔ میں کہیا بےبے لے چیک کری۔ بےبے وکھاؤ ہاں۔ بےبے نوں میں وکھا رہیا۔ اک اے کالی، بار بار وکھاؤ، کھول کھول کے وکھاؤ ساریاں۔ آئے ہائے ہائے، تسیں دسنا کیہڑا کیہڑا کلر واہوا لگدا بابا جی۔ اک اے بلیک آ گئی، اک ایہہ آ گیا رنگ، ایہہ مہندی جیہا، اک ایہہ آ گیا یلو جیہا۔ آئے ہائے ہائے ہائے، کیا رنگ نیں! میں کہنا گولیاں چلیاں، گولیاں سینے تے ٹھا ٹھا۔ اک ایہہ، اک ایہہ۔ آئے ہائے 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 ہائے۔ میں بابا جی لنڈے والیاں نوں دے آؤنیاں۔ میں انجن توں لے کے آیا، لنڈے توں نئیں میں لے کے آیا۔ میں دے آؤنیاں لنڈے والے نوں۔ واہ واہ واہ، کیا بات اے! دسو بےبے نوں پرائس، ایہہ 4-4 ہزار دی، 5-5 ہزار دی اک اک اے، تے تسیں ایہہ لنڈے والیاں نوں دے آؤ۔ پہلی تاں گل آ، توں اوہ میرا کارڈ جیہا مینوں دے دے۔ کارڈ جیہا وی تھوڑا دے دیساں۔ نئیں، توں میرا مینوں دے پہلوں، فیر آ شرٹاں دے، نئیں تاں میں دینیاں نئیں۔ میں تہانوں وکھانا۔ باقی اک بابا جی ایہہ، اک ایہہ نیلی، نیلی، اک پیلی، ٹھیک اے۔ ایہہ دو رہ گئیاں۔ ایک یو سے، اس کے بعد یو ایک وائٹ سے۔ ایہہ یو، ایہہ پرائس میں تہانوں دساں کنی کنی تسیں لنڈیاں نوں دے کے آؤنی اے۔ ایہہ دسیا جے بےبے نوں کہ لنڈیاں نوں دین والی اے۔ 3700 روپے دی، روپیہ گھٹ 3700 دی، ٹھیک اے۔ ایہہ میری 3700 نوں توں گل کر، 700 دی وی آ سکدی سی۔ ہاں، 700 دی ہوندی، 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 ہوندی۔ ہاں۔ ایہہ بابا جی بےبے نوں دسو، 4000 روپے دی شرٹ اے، ٹھیک اے، تے ایہہ میں اجے لایا نئیں، تے میں ٹرائل لے رہیا، چیک کر رہیا، ٹھیک اے، دوبارہ بےبے نوں وکھا رہیا۔ تے اوہ کہندی، بےبے کہندی لنڈیاں نوں دینی آ۔ کیا بات اے تیریاں! ایہہ پتہ کنا بل بنیا؟ ایڈا لما بل بنیا سیگا، تہانوں میں دسیا نا، تسیں ڈنڈا پھڑ لینا تے میرے دوالے ہو جانا۔ ایہہ تہاڈا مینوں اگے پتہ وا۔ جڈا تہاڈا بجلی دا بل آیا سی نا پچھلے مہینے، ایہہ اوڈا بنیا بل۔ کیوں ایکسپریشن ڈاؤن کردی اے؟ کمائی دا کاہدے لئی؟ کوئی گل نئیں، کوئی گل نئیں، پیسہ بڑا اے بینکاں چ۔ پیسہ بڑا بیبے، ٹینشن، بیبے یار ٹینشن لئی کھلوتی۔ ہن میں وکھاتیاں نیں، ٹھیک اے۔ اک تے ہن میں لے کے تے گھرے ای آؤنے سی، ہن لکو وی نئیں سکدا۔ ہن وکھاتیاں نیں، ہن کیا پیسے ویکھ کے تے بابا جی اینے لگ گئے نیں تے ہن بیبے ہو گئی ٹینشن۔ ہن بیبے میرے کول منگن ڈئی اے کارڈ، بیبے مینوں کہندی، "بابا جی، ATM card مینوں دے دے۔" ہن ATM card میں تہانوں بیبے جی کتھوں دے داں؟ گرمی بڑی، پکھا بند کیتا یار، مڑ گھر۔ ATM card بیبے ہن کہن ڈئی، بابا جی، ATM card, کہندی یا تاں میں کراؤں کینسل، کہندی ATM card میں کراؤں گی بند، چیک بک تے کم چلے گا ہن ٹھاہ ٹھاہ کر کے۔ آہو، کہ ایویں ہن مینوں نہ اوہدا پتا نہ سُر وی کیویں کرنا، مینوں تے ایہہ نئیں پتا اوہ مشین چ کارڈ جیہا کداں لائی دا، کداں کڈھی دا۔ تے میں کیہڑا ATM تے جانا؟ نئیں نئیں، اوہ برانڈ تے جاؤ نا، اوتھے اوہناں کول آپدی اوہناں کول مشین ہوندی آ، اوہناں نوں کارڈ دیو تسیں، پیسے آپے کارڈ چوں کٹ لیندے، کیش نئیں دئیدا۔ اوہ تاں گل صحیح آ، مینوں سمجھ آ گئی آ وی کارڈ تے چیزاں لئی دیاں سارا کجھ، پر اوہدے نالوں بہتر ایہہ آ کہ جیہڑے پیسے لے کے بینک چ جا کے استعمال کرے۔ جدوں پیسے ہتھ چ لائیے نا، اودوں پتا ہوندا بندے نوں کہ میں پیسے اینے لاؤن ڈیا، اینے بچاؤنے آ۔ تے جدوں کارڈ دے تا، جنے اوہناں دے بنے اوہناں دے کٹ لینے آ تے کارڈ جیہڑا پھڑا دینا تہانوں، تہانوں کی پتا وچ کنے رہ گئے۔ ایویں فیل نئیں ہوندا۔ اونج دل نوں گھاؤ ماؤ ہوندی، اونج اینا بوبا بناؤن لگیا نا، دل نوں گھاؤ ماؤ، انج فیل نئیں ہوندا یار۔ دے تا کارڈ دے تا، باقی ایہہ کٹ لو، اکاؤنٹ چ کٹیچے نا۔ آئے ہائے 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 ہائے، چس آ گئی، چس آ گئی مڑ۔ دھی رانی اے، مڑ چس آ گئی۔ پیہنا میں تینوں چنگا پیہنا ٹھاہ۔ کیوں پیہنا اے؟ کیوں پیہنا؟ ہن تے لگنے لگ۔ میں رب دیاں کوئی ویکھدی آں۔ ہاں وے بیبے آلیا۔ یار، اوہ ویاہ دا کی بنیا؟ ویاہ تے کرو۔ میرا پت، کروں گی ویاہ، کرنا ای آ، اک دن کر کے جان چھٹنی آ۔ پتا نئیں کدن کرنا تسیں ویاہ، تسیں حیلہ وسیلہ کوئی کردے نیں، کہندے نیں نا حیلہ کرو گے تے وسیلہ ہوندا۔ رب نے وسیلہ بناؤنا۔ رب نے وسیلہ بناؤنا تے تسیں اوہدا غصہ تے ختم کرو۔ تسیں جاندے خالی ہتھ، میری گل سنو یار، خالی ہتھ کون جاندا رشتہ ویکھن؟ ہیں؟ نواں ای ٹرینڈ بیبے نے پا تا، خالی ہتھ گئی دو واری رشتہ ویکھن، دوواں گھر، اوہناں گھر خالی ہتھ گئی۔ تسیں جان لگے کوئی 2 کلو سیب، کوئی 2 کلو امب، کوئی دو درجناں کیلے، کوئی 2 کلو آڑو، کوئی 2 کلو برفی، کوئی 2 کلو چم چم، ہیں، کوئی بھر کے لجاؤ، گڈی دی ڈگی بھری ہووے، ہیں، جاویں توں جا کے بوہا کھولیں تے اوہنوں پتا لگے کہ کڑی ویکھن لئی آئی اے، منڈے والے آئے نیں، پتا لگے کجھ۔ بھئی میرے کول تے ایہہ پوچے نئیں لگدے تے نہ چپ چپ ہوندا۔ مینوں لے جا کرو۔ تے سدھی گل آ، جیہڑی انصاف دی، جیہڑی کرن دی آ، جو وی آ، جڑدی آ جیہڑی گل، اوہ کرنی چاہیدی آ۔ جھوٹھ جھاٹھ نئیں، سچ جو وی۔ گل سنو، گل سنو، گل سنو، اک ذہن چ سکیم آئی۔ میں رکھدا واں داڑھی، چار کو دن وڈی داڑھی رکھدا، ٹھیک اے؟ تے جیہڑا وڈا بھرا بن کے آپاں چل جایا کردے آں، کہندے وڈے منڈے رشتہ ویکھن آئے جی، وڈے منڈے رشتہ ویکھن آئے، ٹھیک اے؟ تے جدوں رشتہ رشتہ آپاں ویکھ لواں گے، ٹھیک اے؟ تے بعد وچ آپاں جیہڑا نا کلین شیو کرا۔ پر نئیں وے، جھوٹاں نال، جھوٹاں دے سیانے کہندے آ، جھوٹھ دی بنیاد جیہڑی ہوندی نا، اوئے نئیں، اوئے کم سکیم چنگی او۔ نہ، چھڈ پرے، چھڈ کر۔ اک نقلی میں داڑھی لیاؤنا، داڑھی لاؤنا، اک سر تے وگ لائی۔ آ میرے پتر لئی رشتہ ویکھن آئے آ۔ نی کتھے نی کڑیے تیری دھی رانی، نی نوہے آ جا نی، نی چاہ پا لیا نی۔ اللہ، میری توبہ، اللہ معاف کریں۔ تے ساڈی دھی کتھے آ؟ نی دھیے مڑ ساڈے کول آ کے بہہ جھٹ۔ او جیہو جیہے اسیں آں نا، جیہو جیہے اسیں آں نا مداریاں رنگے، ایداں دی سانوں کوئی کڑی لبھی تے ساڈا گزارا ہونا وا۔ پہلی گل ایہہ آ نا۔ استغفراللہ، یا اللہ معاف کر، کہندے مداریاں رنگی کڑی۔ ہور کی آ؟ اسیں تاں ہاسے کھیڈے والے آں۔ بھاویں ویکھن ڈئی ہو، بھاویں اگلی ویکھن ڈئی ہو، اوہنے کہنا مینوں مداری بنا تا۔ موج مستی والے آں۔ اوہ ہر اک ای مداری آ جیہڑا ہاسا کھیڈا کردا۔ دنیا نوں ہن چنگی اوہ شے لگدی آ جیہڑے ہسدے کھیڈدے، جیہڑا دو چار وار روندا جیہنوں ویکھ لیندے نا، اوہنوں کہندے ایہدا تاں نت دا ایہی کم اے، ایہنوں پراں پیڑی مڑو ایہدے۔ ادھر تے ادھر گلاں نہ کرو، کوئی حیلہ وسیلہ کرو ہن، ٹھیک اے؟ حیلہ وسیلہ پت کردے، اللہ نے کرنا وسیلہ۔ حیلہ کرن دے، ہن ٹھنڈ تھوڑی جیہی ہو لین دے تے فیر کوئی کر ایہہ جدوں ٹھنڈ سیگی، میں اودوں آکھاں تاں گرمی پورا ہو لین دے، ٹھنڈ بڑی اے، میرے کول کورے چ باہر نکلیا جاندا اے۔ ٹھنڈ توں گرمی آ گئی، فیر گرمی بڑی، ہن گرمی گھٹدی، مونسون، ہن گرمی گھٹ گئی کہ ہن ویلا گرمی کوئی، مینوں تاں کوئی پسینہ وی نئیں آیا کدی وی، ہے نہ مینوں کوئی پورا گرمی لگن ڈئی اے۔ تے تسیں جیہڑا نا ایویں آکھی جاندے گرمی بڑی، گرمی بڑی، گرمی بڑی۔ اوہ تاں اللہ نے آواز مارنی۔ پہلی گل تے ایہہ آ، کجھ بن جا، کجھ کاروبار کرن لگ جا، کجھ بن کے تاں وکھا، فیر سارا کجھ تے کرن ڈیا۔ میں ویاہ توں بعد بناں گا، میں پیو بناں گا۔ ویاہ توں بعد؟ میں پیو بناں گا۔ اوہ تاں سارے ای بندے آ، توں بنیں گا۔ میں پیو بناں گا، اوہناں جنہاں دی کڑی لے کے آواں گا، اوہناں دا جوائی بناں گا۔ ہائے اللہ۔ آپدیاں سالیاں دا بھنوئیا بناں گا۔ سالیاں دا کی بندا ہوندا؟ سالیاں دا بھنوئیا ہوندا، سالیاں دا کی ہوندا؟ سالیاں دا بھنوئیا ای بننا کہ اوہناں دا بھنوئیا بن۔ ایڈا ایڈا بدتمیز آ، ہاں۔ نئیں نئیں، میں جوائی بناں گا، میں پیو بناں گا، میں بھنوئیا بناں گا، ہور میں کی بننا؟ میں کل نوں پیو بناں گا۔ نہ نہ، لک چ نئیں، لک چ نئیں، لک چ نئیں، لک چ نئیں۔ استغفراللہ، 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 یا اللہ۔ اللہ نیک متھا لاوے، دعا کردی آں میں۔ یا اللہ پاک معاف کرنا۔ جدن ہو گیا نا، جدن ہو گیا نا، 10 کو دن ای چنگے تہاڈے ہسدے کھیڈدے لنگھنے۔ جدوں فیر میرا قصور، میں تہانوں مناؤندی رہنی کرنا وا، تے تسیں آپس چ تہاڈے نوں اک دا نک ایدھر نوں چڑھیا ہونا، اک دا ایدھر نوں چڑھیا ہونا۔ او میں ڈولنا نوں رسا نہیں دینا۔ میں باہر ہونا، میں گلاب دا پھل لے کے آؤنا، نالے جیبی چ دو برفی دیاں ڈلیاں ہونیاں۔ میں کہنا چل میرے، میں کہنا۔ اللہ ایہداں دی تمنا پوری کرے، دعا کردی آں۔ لیکن جیویں میں ویکھدی آں نا، ساڈے توں وی، ساڈیاں ماواں توں وی لے کے نا، ہر گھر دی اک ای ٹینشن آ۔ کیوں کہ مرد وچارا جیہڑا اوہ چکی چ پسیندا رہندا۔ ایداں کہ اوہنے بیوی نوں وی راضی رکھنا، بچیاں نوں وی راضی رکھنا، ماں پیو نوں، بھیناں بھراواں نوں، کاروبار وی کرنا۔ اس وچارے نوں تاں ٹائم ای نہیں ملدا۔ اس وچارے توں ٹائم ای نہیں ملدا اپنے آپ نوں سوارن دا۔ آہ دیکھو، میں تاہیوں تسیں مینوں کہندے داڑھی نہیں لواندا، وال نہیں بناؤندا، ٹائم ای نہیں ہوندا۔ ایہناں ساریاں چیزاں توں اک کے نا، ایہناں ساریاں چیزاں توں اک کے نا، فیر بندہ باہر کتے کلی تھاں جا کے چاہ پیندا، فیر ویہندا لوکاں دیاں بڑھیاں والے۔ لوکاں دی بڑھیاں نہیں، اسیں بائی پاس تے جا کے نا پٹھاناں والے ہوٹل تے بہہ کے چاہ پی دی بئی، بائی پاس تے جا کے ہیں۔ تے فیر بڑھیاں کہندیاں، "ایہہ ہوٹلاں دی چاہ، ایہہ ددھ پتیاں پیندے، گھر دی تے ایہناں نوں لنگھدی نہیں۔" اوہ اوتھے سچی راتیں میں گھنٹہ جا کے بیٹھا نا بائی پاس تے، جدوں میں علی نوں میں کہیا گھرے چاہ پیاواں، کہندا نہیں نہیں، بائی پاس چلدے۔ اوتھے جا کے اسیں بیٹھے آں گھنٹہ، ٹھیک آ، اوتھے سارے بندے ای بندے ہوندے نیں، اوتھے کوئی بڑھی نہیں، سارے آپدے اک دوجے نوں دکھ ونڈدے پئے نیں۔ کیوں بھلا جاندے آ مرد؟ عورتاں کہندیاں مرد پتا نہیں باہر کیوں رہندے آ، بندے باہر کیوں جاندے آ گھروں؟ کیوں؟ اوہناں نوں سکون چاہیدا تھوڑا جیہا۔ ٹینشن توں فری۔ ٹینشن توں فری ہون واسطے۔ ایہہ ٹینشن تے ماں نے وکھری دینی آ، بھین نے وکھری ٹینشن دینی آ، پیو نے وکھرا کہنا مینوں آہ گل ہو گئی، بھراواں نے وکھرا کہہ دینا وا۔ تے جیہڑی بیوی آ اوہدی تاں فیر چھڈ ای گل دو نا، اوہنے تاں کہنا ای۔ سوہنیے، گلاں نہ گھماؤ۔ ہے نا؟ تسیں رشتہ ویکھن جاؤ۔ سدھی گل اے۔ گلاں نہ گھماؤ، تسیں رشتہ ویکھن جاؤ، کیا شعر بنیا، واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا بات، کیا بات۔ گل ایہہ آ، جدوں تیرے نصیباں چ ہوئی نا، اللہ نے آواز مارنی آ۔ تے جدوں اللہ دا حکم ہویا نا، اودوں ای ہونا ای آ، پہلاں کوئی نہیں ہونا۔ ایہہ انج حکم نہیں ہونا۔ ایہہ انج حکم نہیں ہونا۔ آپاں ایڈے فرشتے نہیں کہ اسمان توں جیہڑا نا اتوں اک واری وحی ہونی اے، ایہہ انج حکم نہیں ہونا۔ ایہہ وحی والی گل آ۔ ایہہ تہانوں حیلے نوں وسیلہ کرنا پینا، ٹھیک اے۔ تہاڈا کم آ ڈیلی باہر نکلو۔ اج تسیں نا شام نوں باہر نکلو، ہر گھر دا بوہا کھڑکاؤ، اوہناں نوں پچھو۔ اوئے، ایڈی میں گری نہیں ہیگی، ایڈی میں گری نہیں ہیگی جیہڑی میں ہر گھر دا بوہا کھڑکاؤندی پھراں۔ ہے نا، کہیا ہویا میں کسے نوں، اک دو نوں رشتے واسطے، میں کہیا اچھا جیہا رشتہ ملے تے مینوں دسیا جے۔ پکی گل آ، جدن اللہ دا حکم ہویا نا، اودن آواز پے جانی آ، چر ای نہیں لگنا پتر۔ چلو فیر ویکھ لینے آں، ویکھ لینے آں۔ جدوں وی کیتا، میں تاں جھٹ منگنی تے پٹ ویاہ۔ بیبے نوں دتا میں 2 مہینیاں the time, تے 2 مہینے بیبے دے 10-12 دن لنگھ گئے نیں۔ ویکھو ٹائم تہاڈا دا تہاڈا شارٹ the short ہوندا جا رہیا۔ فیر نہ کہیا جے کہ میں کوئی غلط قدم چک لیا جی، ٹھیک اے؟ ہاں، نہیں تے میں پینگھاں پونگھاں پا لیاں جی، دسی جا رہیا۔ ایہہ نہ میں کتے جھوٹے لے لواں۔ جے پینگھاں پا لئیاں وا تے فیر اوہناں تے ہوٹا لے۔ نہیں۔ جے نہیں نہ پائیاں تے فیر مینوں جھٹاؤن دے، میں جھٹاؤں تہانوں پینگھ جیہڑی جھٹاؤنی آ۔ جے آپے پا لئی آ پینگھ، اوہنوں جھوٹو فیر۔ انج کنڈی سٹی، دوراں پھس گئیاں نیں۔ جے پینگھ پا لئی آ نا تے اوہنوں فیر جھوٹو تے مینوں وی دسو بئی کتھے پا لئی آ، میں وی کوئی فیر وی سوچاں وی کی کرنا۔ بےبے، ایہہ تھئی کہ نہیں؟ جے ایڈیاں ای پینگھاں پان والے ہوندے اسیں ہیں تے اوہنوں پائیاں ہونیاں۔ چلو جی، ہن چلیے، تیاری وٹیے پنڈ دی، سامان شمان چکیے سارے دا سارا۔ اوہ شاپر نوں وچ پا لینا سی اوہدے۔ کیہدے؟ اوہدے وچ نہیں پینا۔ ڈبل کر لینا سی۔ نہیں، میں کر لینا، کر لینا، اوہدے وچ نہیں پینا اوہ۔ ہن نکلیے بابا جی پنڈ نوں، سامان شمان پیک کر۔ اپنی ایہہ بگاٹی ہو گئی تیار، ٹھیک اے، سامان نال لوڈ ہو گئی اے فل۔ تے بھرا ساڈا وی ہو گیا ریڈی۔ عصر the time ہو گیا، باہر دھپ شپ چڑھنی شروع ہو گئی اے، چڑھنی کی ڈھلنی شروع ہو گئی اے، ٹھیک اے۔ ہن نکلیے جلدی پنڈ پہنچیے، پنڈ پہنچ کے تہانوں ملانے آں۔ شاید مینوں واپس آنا پوے تے اس ویلے ٹائم بہت شارٹ اے، 5 وج گئے نیں، 3 گھنٹے صرف اپنے کول، 8 وجے ہنیرا ہو جانا، واپس وی آنا۔ میرے پنڈ دی سرزمین اے، میرے پنڈ دی مٹی، میرا پنڈ آ گیا جی۔ 1 hour later. ہاں بئی جوان، ٹھیک اے۔ لے منڈے نے سکس ایب بنائے بابا جی۔ کیا مینوں وی دس کوئی یار، میری چربی نہیں کھردی۔ این تے وکھا منڈے نے، وے سولیڈ باڈی، سٹیرائڈ باڈی، کیا بات اے۔ بہتا ٹرے کرو۔ لے بابا جی، ویکھ منڈے the body بنی کہ نہیں؟ بہت ٹریا نہیں جاندا، ہن کی کریے؟ کی حال نے؟ ٹھیک اے؟ لو جی، ویسا بگلا مجھاں شجھاں نوا نوو کے آیا، بھجیا وی نہیں نا جاندا۔ بھرا بڈھے ہو گئے، ہن تہانوں ہوندیاں نیں گلاں۔ تہاڈی عمر چ بتھیرا بھجے اسیں۔ ہالے ہن تاں داڑھی لتھی تہاڈی۔ داڑھی نہیں نا لتھی۔ ساڈی تے ہالے لتھنی مساں شروع ہوئی آ۔ تہاڈی عمر چ نا اسیں بڑا بھجے آں۔ بس لے جانا میں۔ تہاڈی عمر چ اسیں بڑا بھجے آں۔ ہن تہاڈے نیں جوانی دے دن۔ وے سولیڈ باڈی اے، منڈا وے لشکاں مار رہیا کہ نہیں فل ای۔ ہاں جی۔ چلو، بننی شروع ہو گئی اے۔ ہو گئی شروع۔ لو جی۔ آئے ہائے ہائے، ساڈا جوان رون لگ پیا۔ جوان روئی جا رہیا۔ ہویا بابا، ہویا؟ موتنا نہیں گیا؟ پیمپر پومپر لایا؟ پیمپر لایا اے۔ پیمپر لایا؟ اک تے پیمپر لیک بہت ہوندا اے۔ مدا بہت اے۔ بہت ای ماردا اے۔ چھڑاں ماردا اے۔ اوئے۔ پیمپر لیک ہوندا۔ چھڑاں ماردا اے۔ بہت تنگ کیتا ایہنے۔ کی گھوریاں پاؤنا؟ ہیں؟ اجے وی ہیوے کردا، ایہہ سیٹ نہیں ہیگا۔ ہاں۔ کرو گلاں ایہدے نال۔ اوہ گلاں باتاں کر کوئی۔ گلاں تاں سائیکل سوکل بھجا کوئی، کھڑا ہو، کھڑا نہیں ہوندا۔ سمان، اجے کھڑا نہیں ہویا جاندا، اجے تاں ہن۔ ایہہ ویکھو ماشاءاللہ، ایہہ۔ ہن تے گلاں بھالدا اے۔ ایہہ۔ ایہہ نا گلاں کریا تیرے منہ۔ ہاں جی۔ ہاں جی۔ اوہ گلاں باتاں کر لیا کر کوئی۔ عثمان بھائی۔ عثمان بھائی ڈگی جاندے نیں۔ چاچو آیا، چاچو۔ عثمان بھائی ڈگی جاندے۔ چاچو نال گلاں کرو۔ آہ میلی چیزاں کنیاں لیایا، میں تے آپ کھانیاں۔ عثمان بھائی، کھان والے بنو تسیں۔ تسیں کھان والے بنو، چیزاں بڑیاں۔ ایہہ کی کھانا اے؟ کی کھانا اے؟ اوئے کاکا کوئی دسدا نہیں کی کھانا اے۔ بس۔ فیڈر پینا اے؟ ہاں، فیڈر پینا۔ ایہنوں پھڑاؤ ہاں، چوسنی جیہی کتھے؟ آہ لے۔ ایہہ آہ لے لو، آہ لے لو۔ آہ لے لو، لے لو، لے لو، لے لو۔ ایہہ۔ اس طرح۔ کھولو، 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 کھولو۔ بس۔ چل، ہن چوسا پا لیا منہ وچ، ہن بس۔ بس جی، لے۔ ایہہ وی ڈھڈ کڈھن لگ گیا ہنے۔ نہیں۔ آہ ویکھو، ایہہ کٹ پے گیا ایہدے۔ آہ تے بابے طرح ڈھڈی جیہی بنا لوگا۔ ڈھڈی کڈھن لگ گیا۔ ایہہ خاندانی ڈھڈی اے کہ خاندانی ساریاں دی نکلدی اے۔ ایہہ میری وی نکلنی۔ ایہہ آہ ویکھو۔ اوئے اوئے۔ نال تاں ننگی کرتی اے۔ ایہہ ساری شرم شرم لاہ تی منڈے دی۔ ڈھڈی وکھا تی، ڈھڈی، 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 ڈھڈی۔ عثمان، اوئے عثمان، ایہہ ایڈا سوہنا عثمان سی، ایہہ تاں میرا نکا جیہا عثمان سی تے۔ لے، لے، گلاں کرو، آؤ، آؤ کرو۔ ہسدا اے اگوں انج انج کریا، ہن آہ موڈ نہیں ہیگا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، اوہ گل بات تے کر کوئی، او چن مکھنا، گل بات تے کر۔ گرمی لگ گئی۔ گرمی لگ گئی؟ ہاں۔ آہو، آہو، گرمی لگ گئی۔ او بس، او بس، بس، بس۔ بس، بس۔ منہ تے وال لگ گئے۔ اوئے، پُٹھا سدھا ہو گیا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اے، آ جا، آ جا، آ جا، آ جا۔ بس، بس، بس۔ بس، بس، بس۔ گھگو جیہا نہ ہوئے۔ گھگو۔ او گھگو۔ رات نوں جدوں بھکھ لگدی اے، اینا چھیڑدا، فیر فیڈر وی نہیں بناؤندا۔ او گھگو، ادھر تے ویکھ، گھگو۔ پٹ پٹ پیندا فیر۔ گھگو میاں، ادھر تے دیکھو۔ ادھر ویکھو، ادھر ویکھو، او ویکھو ادھر موبائل۔ گھگو میاں، ادھر دیکھو، ہائے ہائے کرو۔ او بس، بس، بس۔ اے ایسے، ایسے کرو۔ اے ایسے۔ بائے بائے، ایسے کرو، ہائے ہائے۔ بولو ہائے۔ ہاں، جھولے۔ اوئے، گھگو میاں گیا سی، گھگو میاں گیا سی، گھگو میاں۔ جھکوڑا دے تا تہانوں۔ او بس بئی، بس بئی، بس، بس، اوئے نا۔ بس کر، بس کر، بس کر۔ اندر تے ویڈیو دے چکراں چ عثمان صاحب وی جیہڑا نا ڈول گئے، گرمی بڑی، اندر پکھا بند کیتا سی کیونکہ پکھے دا شور بڑا آندا۔ تے ایس ٹائم موسم چیک کرو بابا جی، فل ہیوی چیپ اے، بدل آ گئے نیں۔ تے اس توں پہلے کہ بارشاں پین، مینوں جیہڑا نا نکلنا بندا اے۔ میں نکلاں ٹائمو ٹائمی۔ ہاں جی گھگو، او گھگو، گھگو میاں، او گھگو میاں، رولا نہیں پاؤنا۔ کہ میں جتھے وی جانا نا، مینہ پوا دینا۔ تے میں ہن پنڈ آیا سی تے پنڈ پھس گیا میں۔ آ گیا مینہ، بارش چیک کرو۔ آئے ہائے ہائے ہائے، رونقاں لگ گئیاں۔ بدل دا ایڈا کوئی خاص موسم نہیں سی، جدوں میں آیا موسم ٹھیک سی، بالکل کھرا گرمی۔ تے ہن آ گئیاں نیں کنیاں، بارشاں ہو گئیاں شروع۔ ہائے ہائے ہائے، کنیاں دیکھو تڑا تڑ ڈگی جا رہیاں۔ اوکے بےبے جی، فیر میں چلاں، چنگا فیر، ہیں۔ اللہ دے حوالے ہن۔ اللہ دے سپرد، دھیان نال جائیں باہر نا، چکڑ چُکڑ بہت ہویا۔ چکڑ چُکڑ ہیگا، ہن ہولی ہولی چلاں، بس اذاناں ہون لگ گئیاں۔ جا کے فون کر دیں۔ پنڈ چ آ کے پتہ چلدا اے کہ دن چڑھیا، ہن ظہر the time اے، عصر دا، مغرب دا۔ دیکھو مغرب the time ہویا، چیک کرو اذاناں ہون لگ گئیاں، شام ڈھل گئی اے، بدل ہون لگ گئے، ٹھیک اے۔ جا کے تے بیل مار دیں، ہاں۔ کاں وی جان لگ گئے نیں۔ ایہہ چیک کرو، ایہہ لنگھ گئے۔ ہاں۔ اوہ وی آپدے گھراں نوں بھجے جاندے رات پے۔ اوکے، ہن اذان ہون لگ گئی، فیر اذان توں بعد۔ چلو ٹھیک اے، اللہ حافظ۔ مینہ توں بعد دا نظارہ، ہر شے ہری بھری ہو گئی اے، ٹھیک اے۔ ایہہ ہوندا اے مینہ توں بعد پنڈ۔ پنڈ بابا جی میں لنگھیا، پنڈ چ گپ شپ بہت سی، اوتھے میں فون نہیں کڈھیا۔ گھر چ میں آیا کہ تلک کے میرے دند بھنیندے نیں، نالے ہر شے ڈگدی میرے کول، موٹر سائیکل تے سامان سمون واہوا سی۔ ایہہ بھریا پیا، میں جھولے شولے ٹنگے نیں نال، سامان سمون واہوا ٹنگیا۔ تے میں کہیا ایہہ نہ ہووے کہ کتے کم ڈگ کے خراب ہوندا ہووے۔ تے ایہہ ہوندا اے مینہ توں بعد نظارہ، فریش ہر پاسے بابا جی ٹھنڈ برس رہی اے ہن۔ اینا تے اے سی ٹھنڈا نہیں ہوندا جنا بابا جی ہن ایس ٹائم ٹھنڈا ماحول، بالکل کول کول ٹھنڈا ٹھنڈا۔ لو جی، ایہہ انجوائمنٹ ہو رہی فل پروٹوکول نال، ہیں۔ ایہہ بابا جی بلوچ لدن لگے ہوئے نیں گاؤں وچے، تے دیہہ والے گتو گتو لگے ہوئے نیں فل سپیڈاں چ۔ لو جی، واپس آ چکے ہوئے ہم لوگ گھر۔ آپاں پہنچ گئے تے ہن دروازہ کھل جائے بس۔ Later. ہاں جی، ایتھے کنی کو بارش پئی فیر؟ لے، سرکاراں نوں نینداں ہی آئی جا رہیاں۔ سرکاراں ویکھ واسیاں دے واسے، گئی، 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 گئی۔ عثمان والا صاحب، اوہ وی واسیاں لئی جاندا، سوئی جاندا، واسیاں لئی جاندا، سوئی جاندا۔ کنا کو مینہ پیا؟ سمجھ نہیں مینوں آؤندی، واسیاں کی لینیاں میں۔ نہ تاں مینوں اوسے طریقے نال نیند آؤندی، جنا مرضی میں پڑھی جاواں، پڑھی جاواں، اوہ جاگاں، پڑھدے پڑھدے اکھاں لگ جان تے جے جاگاں تے اوویں پڑھی جان ڈئی ہوندی منہ دے وچ۔ تے اوہ صحیح گل اے نا، تہاڈی نیند دراصل پوری اے نیند۔ نیند ایہہ ہووے نا بندہ ریگولر کم کیتا ہووے سارا، تھکیا تھکیا ہووے، تے اوس توں بعد بندے نوں جیہڑا نا نیند صحیح آؤندی۔ اوہ تہاڈی نیند اپنی ایس طرح اے کہ تسیں 2-3 گھنٹے سوں لیا، فیر اٹھ کے کجھ کر لیا، فیر سوں لیا۔ اوہ چھوٹی چھوٹی نیند تسیں سوندے جی، اوہ ایس طرح نیپ لین والا حساب اے پیا۔ کنی دیر بارش، گھنٹہ ڈیڑھ بارش پیندی رہی، چھوٹی چھوٹی بارش واہوا پیندی رہی۔ باہر راہ چ کنا چکڑ چکڑ۔ راہ چ چکڑ ہے سی، پنڈ بہتا سی، کیونکہ اوہ سڑک دے اتے گارا جمیا اے، اوتھے چکڑ جیہا سی۔ اوس توں بعد فیر پکیاں تے صاف سیگیاں، ایتھے اک ہے چکڑ جیہا، لیکن پنڈ مینہ مینوں لگدا ایتھے نالوں بہتا پیا۔ گجیا تاں نہیں؟ راہ چ مینوں ٹکرے اج، میرے فرینڈ ٹکرے راہ چ۔ اچھا۔ ایہہ ویڈیو دے پچھلے کلپ چ ماڑا پچھے ویکھیا، میرے فرینڈ ٹکرے بابا جی، اوہ جنگلی اوتھے نئیں جیہڑے اوہ گاواں والے۔ اچھا۔ اوہ دے تیرے تے ٹرک لدیا تے وج بن جا، او گتو، او ایدے آ، ایدے آ، ایدے آ، او ایدے آ، اے۔ آ دھی والیا، او کھڑی اے۔ تے اوہناں کول جھٹ رہ لینا سی، توں کہے چل رات میں تہاڈے کول رہ لینا۔ میں کہیا رات رہ تے لیندا تے پر میرے کول نا چارجر چورجر کوئی نئیں سی تے میں کہیا فیر موبائل بیٹری ڈیڈ ہو گئی تے فیر میں کی کراں؟ ایس وجہ توں میں اوہناں کول فرینڈاں کول نئیں رہیا، نئیں تے فرینڈاں نے تے بڑی منت کیتی، فرینڈاں نے مینوں بانہہ توں پھڑ لیا، کہندے نئیں جان دینا، کھڑ جا، کھڑ جا، کھڑ جا۔ میں کہیا نہ سوہنیا نہ، ہن تے میں جاساں۔ ہاں۔ اچھا۔ یس۔ کھانا مکایا میں، ٹھیک اے، تے اج حادثہ ہو گیا۔ میں کال کیتی پہلے، میں اوہنوں کہیا بابا جی نوں 5000 دا نا چینج دے کے بھیجنا، میرے کول چینج نئیں ہے، تے ہر دفعہ منڈا آ کے کہندا کھلے دیو، تے کھلے کئی واری نئیں ملدے۔ اوہی گل کیتی اوہنے، فیر منڈے نوں چینج دے کے نئیں بھیجیا، تے منڈا آیا تے اوہ کہندا میرے کول تے چینج ای نئیں ہے۔ ہن چلو وچارے دی مہربانی، اوہنے اگے کسے پنڈ آرڈر لے کے جانا، کہندا بھائی میں اگوں ہو آواں، آرڈر وڈا اوہناں دا، ٹھیک اے، اودھر مینوں کیش مل جائے گا، فیر میں واپسی جیہڑا نا گھنٹے تک تہاڈے کول کیش لے لاں گا۔ میں کہیا کتے کہن لگا کہ تسیں مینوں 5000 دے دیو، باقی موڑ جاں گا۔ کہندا نئیں، تسیں رکھو اوہدے کول، میں بعد چ واپسی تے لے لاں۔ میں کہیا چلو ٹھیک اے، اسیں کھانا شانا کھانے ہن تے موجاں شوجاں اڈانے آں تے تسیں واپس آؤ تے آ کے فیر اپنا پھڑ لینا۔ لو جی، کھانا شانا اپنا آ گیا، کھانا ٹیسٹ کریے۔ ایہہ ہن رکھن نوں تھاں اپنے ٹیبل تے بہتی اے۔ ٹیسٹ کر کے تہانوں بتائیے جی۔ ہائے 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 ہائے۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نوالا بن گیا۔ شکر الحمدللہ۔ لو جی، کھانا شانا کھا لیا تے اک دم ہو گیا یس۔ ہن اپنی ریمیننگ اے صرف چاہ۔ چاہ توں بغیر تہانوں پتہ اے زندگی اے ادھوری، ٹھیک اے۔ جیہنے چاہ نئیں پیتی، اوہنے زندگی چ کجھ نئیں کمایا۔ زندگی دے سارے دکھ ٹٹ جاندے نیں چاہ پین توں بعد۔ رات دی چاہ جیہڑی اے نا بہت ضروری اے، کیونکہ چاہ نہ پیو تے رات نوں نیندرا کائے نئیں آندا۔ ایس توں ضروری اے چاہ۔ ہن تہاڈا بھرا بناوے گا چاہ، تے چاہ بنا کے تے چاہ پی کے مڑ فیر آپاں نوں اک اچھی تے گہری جیہی نیند آئی۔ او سونا نئیں سچ، لائیو بیٹھے گا آپاں، لائیو بیٹھے گا، لائیو، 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 لائیو۔ سارے غم ترٹ جان دے۔ ٹھیک اے۔ پتیلا ویکھ کے ٹھر گیا۔ ددھ والا پتیلا ٹھر گیا۔ جے دل ٹھر گیا تاں ددھ والا پتیلا وی ٹھر گیا، ہے وی۔ چلو ٹھیک اے، ویڈیو اچھی لگی، ویڈیو لائک، شیئر، کمنٹ، چینل کرنا سبسکرائب۔ انشاءاللہ ملدے صبح اک نویں ولاگ، جتھے آپاں کر رہے آں اج دا ولاگ اینڈ۔ اللہ حافظ، بائے بائے۔